میری امت دا سب تو بڑا فتنہ، میری امت دی سب تو بڑی ادمائش مال ہوئے گی۔ مال دی وجہ تو میری امت اپنے رب نو بھلا دے گی، مال دی وجہ تو میری امت دے لوگ نمازاں نو بھول جان گے، مال دی وجہ تو میری امت دے لوگ دین نو بھلا دین گے، مال دی وجہ تو میری امت دے لوگ مسجد نو بھلا دین گے، مال دی وجہ تو میری امت دے لوگ اپنے اسلام نو بھلا دین گے، مال دی وجہ تو میری امت دے لوگ قرآن نو بھلا دین گے۔ میں اپنی بات نہیں کر رہا، میں نبی پاک دی حدیث سنا رہا ہوں۔ لوگوں میں نو کسے دے اُتے انگلی اٹھان دی کوئی اجازت نہیں، لیکن ہر بندہ اپنے گربان دے اندر جھانکے میری نماز کیا میرے مال دی وجہ تو کھرا قضا ہو رہی ہے یا کسی اور مصروفیت دی وجہ تو قضا ہو رہی ہے؟ میں نو سوچنا چاہیے میں قرآن دی تلاوت نہیں کردا، مال دی محبت اچ نہیں کردا یا کسی اور دی وجہ محبت اچ نہیں کردا۔ نبی پاک نے فرمایا فتنے اچ مبتلا ہو گیا بندہ، جڑا بندہ مال دا حریص بن گیا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلُ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، رمضان المبارک دا یہ تیسرا خطبہ جمعۃ المبارک ہے، اور آغاز اندر ہی اپنے اللہ دا شکر ادا کرنے ہاں کہ اللہ تعالیٰ دا فضل اور اللہ پاک دی رحمت ہے کہ جس رب تعالیٰ نے سانو خطبہ جمعہ واسطے مہلت دیتی اور اللہ پاک نے ادا کر دی توفیق بھی عطا فرمائی۔ اور تسی سب احباب مبارکباد دے مستحق ہو۔ یقینی بات یہ ہے کہ بڑے بڑے مراکز دے اندر بھی جدو جمعہ شروع ہوتا ہے پہلی صف یا دوسری صف ٹاویں ٹاویں لوگ بیٹھے ہوتے ہیں، یا زیادہ چ زیادہ کو تیسری صف بیٹھے ہوتے ہیں۔ اللہ دی رحمت ہے، اللہ دا فضل ہے، یہ اللہ دا سب تو بڑا احسان ہے تواڈے تے وی ساڈے تے وی کہ اللہ پاک نے اول وقت دے اندر جمعہ ادا کرنا۔ اسی اپنے اللہ دا شکر ادا کرنا اس بات۔ تسی دیکھو الحمدللہ انتظام کیتا من ڈبل دا اے ہوے یعنی حال ہے وہ بھی الحمدللہ اللہ پاک دی توفیق نال شروع وچ آغاز وچ بھر چکا ہے، اور خواتین بھی اللہ دی توفیق نال اللہ دی رحمت نال کافی تعداد دے اندر مسجد دے اندر تشریف فرما، بڑا حال الحمدللہ تقریباً خواتین نال فل ہو چکا ہے۔ یہ سب اللہ دی رحمت ہے، یہ سب اللہ دا فضل ہے۔ میں ہنے جس ٹائم جمعہ پڑھان واسطے آیا تے رستے وچ لوگاں دی نا مست گلی بھری پئی سی ماشاءاللہ، لوگاں دی آمد و رفت ویکھ کے، لوگاں دا شوق ویکھ کے، لوگاں دا ذوق دیکھ کے یقینی بات ہے او حرم دیاں باتاں یاداں تازہ ہو گئیاں کہ اللہ دی توفیق نال اللہ دی رحمت نال لوگ شوق ذوق نال جویں اوتھے پھر رہے ہوندے نے نا انجی ایتھے بھی اللہ دے گھر واسطے لوگ بڑا شوق رکھتے ہیں۔ اللہ تواڈیاں تمام پریشانیاں نو اپنی رحمت نال دور فرمائے، اللہ قدم قدم تے تواڈیاں حفاظتاں فرمائے۔ اللہ پاک کولوں پھر دعا کر لینے ہاں، قبولیت دیاں گھڑیاں نے، اس جمعے صرف دعا ہی کردے رویے تو پھر بھی انشاءاللہ اللہ اپنی رحمت فرما دے گا، جمعے دا حق ادا ہو جائے گا۔ صرف اتنیاں ہی دعاواں کردے رویے، اللہ سانو ساڈی زندگی دا آخری جمعہ بھی اول وقت وچ ادا کرن دی توفیق عطا فرما۔ اللہ سانو ساڈی زندگی دا آخری جمعہ بھی اول وقت وچ اور آخری نماز بھی اول وقت وچ ادا کرن دی توفیق عطا فرما۔ محترم سامعین کرام، آج میں تساں احباب دے سامنے جس حوالے نال گفتگو کرنا چاہنا وہ ہے سخاوت، کیونکہ رمضان المبارک دا سخاوت دے نال بڑا گہرا تعلق ہے، اور سخاوت دا رمضان المبارک دے نال بڑا گہرا تعلق ہے۔ حدیث پاک دے اندر آندا ہے جوں ہی رمضان المبارک آندا نبی علیہ الصلوۃ والسلام اتنا زیادہ سخاوت فرماندے، اتنا زیادہ سخاوت فرماندے کہ انج جویں طوفانی آندھی دے اندر تیز ہوا ہوندی ہے نا، اللہ دے محبوب پیغمبر اس طرح اپنے مال وچوں اللہ پاک دے دتے ہوئے رزق دے وچوں اللہ دے راستے دے اندر سخاوت فرماندے۔ سخاوت کینوں کہندے نے؟ سخاوت کس چیز دا نام ہے؟ اللہ پاک دے دتے ہوئے مال وچوں
اپنے حق کی اپنے حق کی حق میرا سی، کمایا ہویا میرا ہے، مال میرا ہے، اللہ نے میں عطا فرمایا ہے، اپنے اس حق کی کسی اور نو عطا کرنا، کسی اور نو تحفہ دے دینا، کسی اور تے خرچ کرنا، انہوں سخاوت کی دے، یا اپنیاں ضروریات نو سیڈ تے رکھ کے صرف نظر کر کے اپنیاں ضروریات تو کسی اور دی ضرورت نو، کسی اور دی زندگی دے معاملات نو اہمیت دینا، انہوں سخاوت کی دے۔ اور اس سخاوت دی اسلام دے اندر بہت بڑی اہمیت ہے۔ دیکھو نا، اسی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے امتیاں اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی مکمل زندگی، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مکمل سیرت، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دن اور رات، شب و روز تہاڈے اور میرے واسطے بہترین نمونہ نے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ، اس دنیا دے اندر اور بھی بڑے لوگ موجود نے، ہر کسی دا اپنا اپنا آئیڈیل ہے، کسی دا آئیڈیل کوئی ایکٹر ہے، کسی دا آئیڈیل کوئی فلاسفر ہے، کسی دا آئیڈیل کوئی کرکٹر ہے، کسی دا آئیڈیل کوئی سیاستدان ہے، کسی دا آئیڈیل کوئی دنیا دا بزنس مین ہے، لیکن ساڑھے تے اللہ دا لکھ لکھ احسان ہے کہ اس رب تعالیٰ نے سانو آئیڈیل تلاش کرنے واسطے اپنی مردی نال ادھر ادھر ڈگن دی توفیق نہیں دیتی، بلکہ اللہ پاک نے ساڑھے واسطے آئیڈیل اپنی رحمت دے نال چن کے انتخاب کر کے قرآن ساڑھی رہنمائی فرما دیتی ہے کہ تساں اپنا آئیڈیل بنانا ہے تے کائنات دے سردار نبیان دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا آئیڈیل بنانا ہے۔ خوشی اندر بھی، غمی اندر بھی، دکھ اندر بھی، سکھ اندر بھی، رات دے معاملے دن دے معاملے سفر دے معاملے حضر دے معاملے، ہر معاملے دے اندر اپنا رہبر، اپنا رہنما، اپنا آئیڈیل بنانا ہے تو اللہ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو بنانا ہے۔ تو انہوں مبارک ہوئے تسی نماز پڑھ دے ہوتے سنت دے مطابق، تسی کاروبار کر دے ہوتے سنت دے مطابق، تو انہوں مبارک ہوئے تسی اپنے نکاح کر دے ہوتے سنت دے مطابق، تسی اپنے غم نو گزار دے ہوتے سنت دے مطابق، تسی اپنے دن گزار دے ہوتے سنت دے مطابق، تسی اپنی راتاں گزار دے ہوتے سنت دے مطابق، تسی سفر کر دے ہوتے سنت دے مطابق، تسی حج کر دے ہوتے سنت دے مطابق، تسی عمرہ کر دے ہوتے سنت دے مطابق، تسی روزہ رکھ دے ہوتے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دے مطابق۔ لہٰذا آج سنو، جے سخاوت بھی کرنی ہے تو سونے مصطفیٰ دی سنت دے مطابق کرنی ہے، آپ دے طریقے دے مطابق کرنی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سخاوت کس طرح دی سخاوت سی؟ حدیث پاک دے اندر آندہ ہے، کان رسول اللہ، جناب عبداللہ بن عباس فرمانے نے، کان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اجود الناس، لوگو اللہ دی زمین دے ہوتے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جیسا سخی اللہ دی زمین تے کوئی بھی نہیں آیا۔ ہر معاملے چ نبی پاک سخی، علم دے معاملے چ نبی پاک سخی، کسی نو تھپکی دین دے معاملے چ نبی پاک سخی، کسی نو حوصلہ دین دے معاملے چ نبی پاک سخی، کسی نو عزت دین دے معاملے چ نبی پاک دی سخاوت۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کسی دن ساتھ دین دے معاملے چ نبی پاک دی سخاوت۔ آپ دی سخاوت دیاں کئی قسماں لوگو، مال دے معاملے چ بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سخاوت۔ پوری سخاوت دا اگر ایک لفظ تساں معنی بیان کرنا ہوئے کہ سخاوت دی ہر قسم ایک ہستی دے اندر تسی تلاش کرنا چاہتے ہو تو اس ہستی دا نام ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس کائنات نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جیسا سخی کوئی آیا بھی نہیں اور قیامت تک کوئی آ بھی نہیں سکتا۔ سب تو بڑے سخی نبی پاک سے، نبی پاک دی سخاوت پہلے نمبر تے ہر معاملے سخاوت، اور دوسرے نمبر تے نبی پاک دی سخاوت ہر عیب تو پاک سی۔ کئی سخی سخاوت کر دینے دنیاوی لالچ اندر، کئی سخی سخاوت کر دینے حسن دے لالچ، کئی سخی سخاوت کر دینے اپنے دنیاوی کم کار کڈھوان واسطے، کئی سخی سخاوت کر دینے اپنا نام اچا کروان واسطے، کئی سخی سخاوت کر دینے اپنی تعریف کروان واسطے۔ اے سارے عیب نے لوگو نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سخاوت ہر عیب تو پاک سی۔ نبی پاک نے سخاوت کیتی ہے لیکن کریڈٹ لین دا کوئی شوق نہیں، نبی پاک نے سخاوت کیتی ہے لیکن شاباش دی کوئی چاہت نہیں، نبی پاک نے سخاوت کیتی ہے لیکن کسے دے کولوں کوئی مال دا لالچ نہیں، کسے دے کولوں کوئی تعریف دا لالچ نہیں، کسے قسم دا کوئی لالچ نہیں۔ اللہ دے محبوب پیغمبر دی سخاوت ہر عیب تو پاک سی۔ اور اگلی گل سنو لوگو،
اج دی دنیا دے اندر بڑے بڑے سخی سخاوتاں کردے نے، لیکن مشکل وقت آوے، پریشانی دا وقت آوے، او سخی پھر تانا مار دے نے، سانو بھول گئے ہیں اسی تیرے نال اس وقت اے تاون کیتا سی، اس وقت اے تاون کیتا سی، اوکھے ویلے دانے تینوں اسی دیندے رہے ہاں، مشکل وقت تو میرے کو آیا سے تین کپڑے میں لے کے دیتے سن، تو بھول گیا چھوٹا جا سے تے اساں تینوں پالیا تے اساں تینوں انہاں کوئی سکھایا ہے۔ کئی سخی ہوندے نے سخاوت کرن تو بعد احسان جتلاندے نے، لیکن میرے محبوب پیغمبر ایسے بے عیب سخی سن، ایسے نقص تے عیب تو پاک میرے نبی دی سخاوت سی۔ اللہ دے محبوب پیغمبر نے پوری زندگی دے اندر سخاوت کرن تو بعد کبھی کسی نو تانا نہیں ماریا، کبھی کسی نو احسان نہیں جتلایا۔ اے میرے نبی دی سخاوت ہے۔ میں گزارش کرانگا احباب لئی جگہ کو نہیں، تھوڑا تھوڑا آدھا فٹ اگے ہو جاؤ گے نا انشاءاللہ پھر جگہ بنا لانگے، آندے نے نا دل لے جگہ ہوئے نا تے جگہ بانی جاندی ہے، بندے کھڑے نے۔ عمیر بھائی تو ثناء اللہ بھائی تو گزارش اس سائیڈ تو اگر کوئی ایک کدی کنات کھول دیو نا تقریباً میں سمجھنا ہوا بھی جاری ہو جائے گی۔ جزاک اللہ، جزاک اللہ، تھوڑے تھوڑے اگے ہو جاؤ، بارک اللہ۔ نبی علیہ السلام دی سخاوت ہر عیب تو پاک، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سخاوت ہر نقص تو پاک، نبی علیہ السلام دی سخاوت ہر لالچ تو پاک، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سخاوت ایسی عظیم سخاوت لوگو، ایسی عظیم سخاوت لوگو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سخاوت ہر تانے تو پاک، احسان جتلان تو پاک۔ اللہ پاک نے سخیاں دا امام بنا کے بھیجا اللہ دے اپنے محبوب پیغمبر نو، اس لیے اللہ پاک نے قرآن کریم دے اندر تو ہنو میں نبی نبی پاک تو رہنمائی حاصل کرن دی اللہ پاک نے حکم ارشاد فرمایا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم، عرش والے خدا تیرا بہت شکریہ، عرش والے خدا تیرا بہت شکریہ، کملی والے دائمتی بنا چھوڑیا، عرش والے خدا تیرا بہت شکریہ۔ اے بے عیب نبی ہے، عیباں تو پاک نبی ہے، اس نبی دا اللہ نے سن امتی بنایا ہے، تے رب تعالیٰ دا شکر ادا کیتا کر۔ عرش والے خدا تیرا بہت شکریہ، عرش والے خدا تیرا بہت شکریہ، کملی والے دائمتی بنا چھوڑیا، جیندی بشارت دین دے گئے انبیاء، اور جیندی بشارت دین دے گئے انبیاء، سانو محبوبیوں تو عطا چھوڑیا، عرش والے خدا تیرا بہت شکریہ، عرش والے خدا تیرا بہت شکریہ، جیڑے بھی کملی والے دے سنگ لگ گئے، خوش نصیبانو مالک دے رنگ لگ گئے، جیڑے بھی کملی والے دے سنگ لگ گئے، خوش نصیبانو مالک دے رنگ لگ گئے، ہویا راضی خدا تے خدا دا نبی، ہویا راضی خدا تے خدا دا نبی، فیصلہ وچ قرآن دے لکھا چھوڑیا، عرش والے خدا تیرا بہت شکریہ، عرش والے خدا تیرا بہت شکریہ، کملی والے دائمتی بنا چھوڑیا، جیندی بشارت دین دے گئے انبیاء، جیندی بشارت دین دے گئے انبیاء، سانو محبوبیوں تو عطا چھوڑیا، عرش والے خدا تیرا بہت شکریہ۔ اور کس قدر کملی والے نو عظمت ملی، رات معراج دی ہن جو سارے نبی، کس قدر کملی والے نو عظمت ملی، رات معراج دی ہن جو سارے نبی، سارے نبیاں نو کر کے کھڑا صف اندر، سارے نبیاں نو کر کے کھڑا صف اندر، مقتدا کملی والا بنا چھوڑیا، عرش والے خدا تیرا بہت شکریہ، عرش والے خدا تیرا بہت شکریہ، کملی والے دائمتی بنا چھوڑیا، عرش والے خدا تیرا بہت شکریہ۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سخاوت دا کیا عالم ہے لوگ، نبی پاک دی سخاوت دا کیا انداز ہے لوگ۔ اللہ دے محبوب پیغمبر دے صحابی جناب جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، ما سئل النبی عن شیء قط فقال لا
لوگو جناب جابر بن عبداللہ فرماندے نے میں نبی پاک دی ساری زندگی دا خلاصہ کیتا میں نبی پاک دی ساری زندگی نو جانیا میں نبی پاک دی ساری زندگی نو سنجانیا تے پہچانیا پوری زندگی دے اندر ایک موقع بھی ایسا نہیں پوری زندگی دے اندر ایک واقعہ بھی ایسا نہیں میرے نبی کولوں کدی کسے نے آ کے کسے چیز دا سوال کیتا ہوئے کسے چیز نہ اللہ دے محبوب پیغمبر کولوں کسے نے کوئی چیز منگی ہوئے تے نبی پاک نے انہوں نہ کیتی ہوئے کبھی بھی اس طرح نہیں ہویا میرے نبی دی سخاوت ایسی اعلیٰ سخاوت میرے پیغمبر دی سخاوت ایسی پیاری سخاوت اللہ دے نبی کولوں جدوں بھی کوئی بندہ سوال کرن واسطے آیا ہے نبی پاک کولوں جدوں بھی کسے بندے نے آ کے کسے چیز دا سوال کیتے لوگو اللہ دے محبوب پیغمبر دے گھر دے اندر موجود نہیں سی ہوندی تے نبی پاک اپنے صحابہ نو ترغیب دیندے سن جے صحابہ کولوں بھی نہیں سی ہوندی احادیث دا مطالعہ کرو نبی پاک نے غیر مسلمان کولوں قرض اٹھا لیا ہے لیکن آن والے بندے نو خالی نہیں جان دیتا آن والے بندے نو خالی نہیں موڑیا میں کیسا مسلمان میرے گھر دے اندر دانیاں دا بھڑولا بھی بھریا ہویا ہے میں کیسا مسلمان میری جیب وچ ہزاراں پیسے بھی موجود نے میں کیسا مسلمان میرے بینک بیلنس بھی موجود نے میں کیسا مسلمان میرے موبائل دے موبی کیش یا ایزی پیسے بھی پیسے موجود نے میں کیسا مسلمان میرے کولوں زمیناں تے جائیداداں بھی موجود نے کلمہ بھی میں رسول اللہ دا پڑھنا وا تے میرے کولوں کدی کوئی آ کے سوال کرے تے میں او دا استہزاء کرنا میں او دا مذاق بنانا حالانکہ جس پیغمبر دا کلمہ پڑھے لوگ اس نبی دی سخاوت دا کیا عالم ہے جدوں بھی اللہ دے محبوب پیغمبر کولوں کسے بندے نے کسے چیز دا آ کے سوال کیتا میرے نبی نے پوری زندگی دے اندر کبھی بھی کسے بندے نو نہ نہیں کیتی فوری اللہ دے پیغمبر نے عطا فرما دیا فوری نبی پاک نے انہوں دے دیتا اس سوالے نال ڈھیر سارے دلائل موجود نے لیکن وقت اجازت نہیں دیندا کہ میں لمبی تفصیل تواڈے سامنے پیش کراں سخی بنو کلیاں بیٹھ کے اپنے رب کولوں دعاواں کریا کرو اللہ مینوں سخیاں دا امام بنا اللہ مینوں سخیاں دا امام بنا دعا کر دیو اللہ مینوں کامیاب سیاستدان بنا دعا کر دیو اللہ مینوں کامیاب تاجر بنا دعا کر دیو اللہ میری دنیاوی زندگی کامیاب فرما کدی اپنے رب کو کلیاں بہ کے دعا کریا کر اللہ مینوں سخاوت دا امام بنا اللہ اس پورے علاقے دے اندر میرے تو ود سخی کوئی نہ ہوئے ربا مینوں اتنا عطا فرما تیرے خزانے چ کوئی کمی نہیں اللہ تیرے خزانے چ کسے قسم دی کوئی عیب تے کوئی نقص نہیں اللہ تو دین تے آویں تے اللہ سونیا کم لین تے آویں تے معذوراں کولوں لے لویں اللہ تو کم لین تے آویں تے نابینیاں کو لے لویں اللہ ایک کم تو کسے کو لینا تے ہے نا آپ تے آسمان تو آ کے نہیں کرنا اپنے کسے بندے کو تو کم لینا ہے ربا ایک کم میرے کو لے لے اللہ اے نیکی دا کم میرے کو کروا کلیاں بیٹھ بیٹھ کے رب کو دعاواں کریا کر اللہ مینوں سخیاں دا امام بنا اللہ مینوں سخاوت دی توفیق عطا فرما کیوں جیڑا بندہ سخاوت کرے گا انہوں ملے گا کی بھئی سخاوت جو کرانگے کی ملے گا آؤ سنو اللہ دا قرآن اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ سارے پڑھو بھئی درود پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم میں پچھلی واری تو نہ کیا سی نا اللہ پاک دی توفیق نال میں نے توڑا شوق نظر آ رہا ہے ذوق نظر آ رہا ہے مسجد نمرہ فل ہوئے گی بار جگہ ہوئے گی پھر اساں کوشش کی تھی کہ ڈبل حال بنائیے ڈبل حال بنوایا اللہ دی توفیق نال لیکن توڑا شوق ذوق پھر نظر آیا ہے کہ تساں الحمدللہ جمعہ شروع ہونے تو پہلے اللہ پاک دی توفیق نال بھر دیتا ہن میں اج پھر جمعے دے دوران قبولیت دی گھڑی ہے انشاءاللہ تسی آکھنا ہے میں اج پھر دعا کر رہا ہوں اللہ سونیا اے ٹوٹل حال اگلے جمعے دے اندر فل ہوئے سارے آنکھو انشاءاللہ ہوئے گا نا فل توڑا شوق نظر آئے گا توڑا ذوق نظر آئے گا اے سب اللہ دی توفیق تے سب اللہ دا کرم ہے سنو لوگو جڑا بندہ اللہ دے راستے چ خرچ کرے گا جڑا بندہ سخاوت کرے گا انہوں ملے گا کی اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا اللہ فرماندہ ہے ان تقرض اللہ قرضا حسنا یضاعفہ لکم ویغفر لکم لوگو تسی اللہ دے راستے تے اللہ نو کر دیو قرض حسنا دیو فائدہ کیا ہوئے گا پہلا فائدہ یضاعفہ لکم اللہ پاک اس مال نو دگنا کر دے گا اللہ پاک اس مال نو بڑھا دے گا
تسی 1 روپیہ دیو گے اللہ 2 بنائے گا تسی 2 بناؤ گے اللہ 4 بنائے گا تسی 4 دیو گے اللہ 8 بنائے گا تسی 100 دیو گے اللہ 200 عطا فرمائے گا تسی لکھ دیو گے اللہ 2 لکھ بنائے گا تسی 1 مرلہ دیو گے اللہ دا وعدہ ہے کہ تانوں اللہ 2 مرلیاں دے برابر اپنی رحمت تے اپنی برکت عطا فرمائے گا۔ اے رب تعالیٰ دا پہلا وعدہ ہے۔ دوسرا وعدہ کیا ہے؟ اللہ فرماندا ہے وَيَغْفِرْ لَكُمْ، دوسرا وعدہ اے وے، پہلا وعدہ تے اے وے کہ تواڈے مال وچ کوئی کمی نہیں آئے گی، دوسرا وعدہ اے وے کہ اللہ پاک تانوں تواڈی زندگی دے اندر کیتے ہوئے گناہ، تواڈی زندگی دے اندر کیتیاں ہوئیاں غلطیاں دی اللہ اپنی رحمت دے نال معافی عطا فرما دے گا، گناہاں دی معافی ملے گی، غلطیاں دی معافی ملے گی، جرماں دی معافی ملے گی، بخشش تانوں عطا فرمائے گا اللہ، گناہاں دی معافی تے اللہ مغفرت عطا فرمائے گا۔ اے پہلا فائدہ ہے لوگوں سخاوت دا۔ دوسرے فائدے تے غور کرنا، اللہ پاک دے نبی نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا روزانہ اللہ پاک دی طرفوں 2 فرشتے زمین تے آندے نے، ایک فرشتہ دعا کر دے اللہ جڑے بندے نو تو مال عطا فرمایا، جڑے بندے نو تو دولت عطا فرمائی، جڑے بندے نو تو پیسہ عطا فرمایا تے کنجوسیاں نہیں کردا بلکہ تیرے عطا کردہ مال وچوں تیرے راستے دے اندر خرچ کردا ہے، اللہ میں دعا کر رہا ہوں تو اپنی رحمت دے نال او دے رزق دے اضافہ فرما، اللہ میں دعا کر رہا ہوں تو دا مال وسیع فرما۔ نبی پاک نے فرمایا فرشتے دی دعا مل جاندی ہے، دوسرا فرشتہ آسمان تو آندا ہے تے اللہ دی مرضی دے نال آندا ہے، آ کے دعا کردا ہے اللہ میں سوال کر رہا ہوں جیڑا جیڑا بندہ، اللہ میں سوال کر رہا ہوں مالکا میں سوال کر رہا ہوں جیڑا جیڑا بندہ انہوں تو مال بھی عطا فرمایا انہوں دولت بھی عطا فرمائی، اللہ سونے ہو تیرے دیتے ہوئے مال وچوں خرچ نہیں کردا، اللہ سونے ہو تیرے راستے دے اندر مال نہیں لوٹاندا، اے مالک پروردگار اے غفور الرحیم رب دیتا تو اے مال لیکن کنجوس بنیا بیٹھا ہے، عطا تو کیتا ہے مال لیکن خرچ نہیں کردا، اللہ میں دعا کر رہا ہوں اے دے رزق نو تنگ کر دے، اے دی روزی نو تنگ کر دے۔ ہن ذرا سارے بول کے جواب دیو فرشتے نو اللہ نے آپ بھیجے ہے، فرشتہ دعا کرے قبول ہوئے گی یا نہیں؟ بولو جے فرشتہ بد دعا کرے قبول ہوئے گی یا نہیں؟ فرشتہ کے دے حق کے دعا کر دے جڑا اللہ دے راستے چ مال خرچ کرے تے فرشتہ کے دے لئی بد دعا کر دے جڑا بندہ خرچ نہ کرے۔ سمجھے آئی لوگو جڑا بندہ اللہ دے راستے چ مال خرچ کرے اللہ دے فرشتے دیاں دعاواں مل جاندیاں نے۔ تیسرا کیا فائدہ ہوندے لوگو؟ اللہ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنت دا ذکر کیتا، جنتی دروازیاں دا ذکر کیتا، انہاں دروازیاں دی چوڑائی دا ذکر کیتا، انہاں دروازیاں دی لمبائی دا ذکر کیتا۔ نبی پاک نے جدو جنت تے جنت دیاں نعمتاں تے جنت دے دروازیاں دا ذکر کیتا اس ویلے نبی پاک نے فرمایا میرے صحابہ ایک دروازہ ایسا بھی ہے جنوں باب الصدقہ کہندے نے، ایک دروازہ ایسا بھی ہے جڑا خاص اللہ پاک نے سخیاں واسطے بنایا ہے، ایک دروازہ ایسا بھی ہے جڑا خاص اللہ پاک نے خرچ کرن والیاں واسطے بنایا ہے۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا وَمَنْ كَانَ مِنْ أَهْلِ الصَّدَقَةِ لوگو جڑا جڑا بندہ اللہ دے رستے دے اندر مال خرچ کرن والیاں وچوں ہوئے گا دُعِیَ مِنْ بَابِ الصَّدَقَةِ اس بندے نو صدقے والے باب وچوں آواز دیتی جائے گی، صدقے والا دروازہ کھلا ہوئے گا، فرشتہ دروازے تے کھڑا ہوئے گا، جڑا بندہ اللہ دے رستے تے مال خرچ کردا ہوئے گا آواز دے رہے ہوئے گا فرشتہ اے دروازہ تیرے واسطے کھلے ہے، او سخی انسان او اللہ دے راستے چ مال خرچ کرن والے بندیا میں کدوں دا تیرے انتظار وچ بیٹھا، دروازہ جنت دا تیرے واسطے کھلا ہویا ہے، ایتھے لین لگن دی کوئی ضرورت نہیں، ایتھے انتظار کرن دی کوئی ضرورت نہیں، اس دروازے وچوں اللہ دی جنت دے اندر داخل ہو جا، اللہ دی جنت دیاں نعمتاں تیرے واسطے تیار نے۔ سمجھ آیا لوگ جڑا بندہ اللہ دے راستے چ خرچ کرے اللہ مال دگنا عطا فرماندا ہے، جڑا بندہ اللہ دے راستے چ مال خرچ کرے اللہ زندگی دے گناہ معاف کر دیندا ہے، جڑا بندہ اللہ دے راستے چ خرچ کرے اللہ جنت دا داخلہ عطا فرمائے گا۔ اور اگلی بات سنو لوگو جڑا جڑا بندہ اللہ دے راستے دے اندر خرچ کرے گا اللہ
اللہ دے راستے دے اندر خرچ کرے گا اللہ جہنم تو آزادیاں عطا فرما دے گا اللہ جہنم تو نجات عطا فرمائے گا اللہ فرماتا ہے واسا یجنبھا الاتقی الذی یؤتی مالہ یتزکی وما لأحد عنده من نعمت تجزا الا ابتغاء وجہ ربہ الاعلی ولا سوف یرضی ولا سوف یرضی لوگو جہنم بڑی سخت ہے جہنم بڑی شدت والی ہے جہنم بڑی گندی جگہ دا نام ہے اللہ فرماتا ہے جہنم تو نجات اس بندے نو دیاں گا اس انسان نو دیاں گا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى جنو اللہ مال دے وے تے او جہنم تو بچن واسطے اللہ دے راستے چ مال خرچ کرے مفسرین نے ان آیات دا شان نزول جناب صدیق اکبر دے بارے لکھے لوگوں اے اللہ پاک نے اس موقع تے آیات نازل فرمائیاں جدوں اللہ دے محبوب نو خبر ملی یا رسول اللہ بلال نے جدوں دا تہاڈا کلمہ پڑھے ہے امیہ بلال تے ظلم کردے امیہ بلال نو تپتے ریت تے لٹا دیندے امیہ بلال دے سینے تے پتھر رکھ دیندے بلال نو اتنیاں تکلیفاں دے رہے ہیں لیکن بلال پھر بھی احد احد دیاں صداواں بلند کردے نبی پاک نو خبر ملی بلال تے اتنے ظلم ہوئے نے کمر دا گوشت چھلنی ہو گیا ہے کمر دا گوشت بلال دا ختم ہو گیا ہے کمر دی چربی بلال دی سڑ گئی ہے اللہ دے نبی اتنیاں تکلیفاں دیندے امیہ بلال نو اتنا پریشان کر دے امیہ نبی پاک نے صدیق نو بلایا صدیق میرا یار میرا دل کر دے میرا یار بلال آزاد ہو جائے جی میں شرک دی غلامی تو آزاد ہو جائے وہ میں دنیا دی غلامی تو بھی آزاد ہو جائے صدیق گئے جا کے امیہ نال بات کی تھی لوگوں مال خرچ کیتا مال دے کے بلال نو مل لے کے آ رہے سن امیہ کہنے لگا وے ابو بکر جڑے غلام نو تو مل لے کے جا رہے ہیں اتنے 100 درہم دے اندر اتنے 1000 درہم دے اندر اتنی زیادہ دولت دے بدلے جنوں تو مل لے کے جا رہے ہیں چند درہم بھی منوں کوئی کہندا کہ اے دی قیمت لا میں ایسے غلام نو مول نہیں سی لینا اے دی تے کوئی اہمیت ہی نہیں اے دی تے کوئی قدر ہی نہیں جناب صدیق فرمان لگے تو تے ایک ہی نہ میرے کولوں یمن دی بادشاہی ہوندی میرے کولوں یمن دی گورنری ہوندی اور منوں کوئی کہندا بلال نو خریدنے تے یمن دی بادشاہی دے دے میں بادشاہی یمن دی بلال دی تو قربان کر دیندا میں بلال نو ضرور آزاد کرواندا جدوں صدیق بلال نو آزاد کروا کے آ رہے سن اس وقت اللہ پاک نے اپنا قرآن نازل فرمایا اس وقت اللہ پاک نے اپنی اے آیات نازل فرمائیاں اللہ فرماتا ہے والا سوف یرضا والا سوف یرضا اے میرے محبوب پیغمبر اے صدیق اپنا مال خرچ کر کے آ رہے ہیں الا ابتغاء وجہ ربہ اے اللہ پاک دی رضا دی خاطر اپنے مالک پروردگار دی رضا تے خوشنودی دی خاطر مال خرچ کر کے آ رہے ہیں انہوں بشارت دے جو والا سوف یرضا جہنم تو سینو آزاد کر دیتے تے قیامت والے دن صدیق جے میں راضی ہوئے گا اساں اپنے یار صدیق نو راضی کر دیں اللہ دے رستے چ مال اللہ دی رضا واسطے دیتا ہے جے میں دا دل لاکھے گا والا سوف یرضا ان قریب ہم اسے راضی کر دیں گے اس لیے نبی پاک نے فرمایا سی لوگو سارے دے احسانات دے بدلے دے کے جا رہے ہیں صدیق دے احسانات دے بدلے کل قیامت والے دن میرا اللہ دے گا سب نو راضی کر کے جا رہے ہیں جنتیاں بشارتاں دے کے جا رہے ہیں لیکن سنو میرے یار صدیق نو قیامت والے دن میرا اللہ راضی کرے گا اللہ دے راستے تسی مال خرچ کرو والا سوف یرضا اس آیت دا مفہومی معنی انج کراں کہ جویں تسی چاہو گے اللہ تواڈے حالات نو بنائے گا جویں تسی چاہو گے اللہ تواڈی دنیا دی زندگی بنائے گا جویں تسی منگو گے چاہو گے اللہ تواڈی آخرت دی زندگی بنائے گا اے بات ٹھیک ہے اے دے کوئی مبالغہ رائی نہیں جیڑا جویں چاہندا ہے نا کہ میرے حالات انج بن جان اللہ دی رضا دی خاطر اللہ دے رستے وچ مال خرچ کرن دی عادت او بنا لوے اللہ رب العالمین او دے دنیا دے حالات وی او دی مرضی دے بنا دے گا او دے آخرت دے حالات وی اللہ اپنی او دی مرضی دے بنا دے گا جو دنیا وچ منگے گا اللہ وہ عطا فرمائے گا جو آخرت وچ منگے گا اللہ وہ عطا فرمائے گا اے شانہ ملن گیاں اے بلندیاں ملن گیاں لیکن میرے نبی اے صرف تعلیم نہیں سن دیندے اپنے صحابہ نو بلکہ خود بھی انہاں چیزاں تے عمل کردے رہے خود بھی میرے نبی خرچ کردے رہے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی گھر والی میری اور تواڈی ماں
اما جان سیدہ امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مزکیہ عفیفہ کائنات اما جان امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی طبیعت ناساز ہے اللہ دے محبوب پیغمبر تے بخار تاری ہے نبی پاک دی بخار دی حالت تے کیفیت ہے نبی پاک دے گھر دے اندر 6 یا 7 دینار موجود سن اللہ دے محبوب پیغمبر نے فرمایا عائشہ انفقی یا عائشہ او میری پیاری عائشہ اے جتنا بھی مال ہے اے جتنے بھی درہم تے دینار میرے گھر دے اندر موجود نے اے سارے اللہ دے راستے چ خرچ کر دے میری طبیعت ناساز ہے اللہ دے راستے چ خرچ کر دے مینوں ایتھوں ایک بات سمجھ آندی ہے جڑی میں تواڈے سامنے پیش کرنا چاہنا بیماریاں تو بچنا چاہندے ہو تے اللہ دے راستے چ خرچ کریا کرو دکھاں تو بچنا چاہندے ہو تے اللہ دے راستے چ مال خرچ کریا کرو ٹینشناں تو بچنا چاہندے ہو تے اللہ دے راستے چ مال خرچ کریا کرو اولاد دیاں پریشانیاں تو بچنا چاہندے ہو تے اللہ دے راستے چ مال خرچ کریا کرو غماں تو بچنا چاہندے ہو تے اللہ دے راستے دے اندر مال خرچ کریا کرو نبی پاک نے فرمایا انفقی یا عائشہ اے میری پیاری عائش اے اللہ دے راستے دے اندر خرچ کر دے ماں جی عائشہ رضی اللہ عنہا فرمانیاں نے فشغلنی وجہ رسول اللہ دے نبی دی طبیعت دی خرابی تے ناسازی دی وجہ تو نبی پاک دے دکھ دی اس کیفیت دی وجہ تو نبی پاک دی تکلیف دی اس کیفیت دی وجہ تو مینوں یاد ہی نہ رہا مال خرچ کرنا مینوں یاد ہی نہ رہا مال خرچ کرنا اے محبت سی میرے پیغمبر دے نال اے پیار سی میرے پیغمبر دے نال اے وفا سی میرے پیغمبر دے نال صدیقہ کائنات تو بھی نبی پاک دا دکھ نہیں سی ویکھیا جاندا صدیقہ کائنات دے باپ صدیق تو بھی نبی پاک دا دکھ نہیں سی ویکھیا جاندا صدیق دا گھرانہ وفاواں دا گھرانہ صدیق دا گھرانہ نبی پاک دا خادم گھرانہ صدیق دا گھرانہ نبی پاک دا غلام گھرانہ صدیق دا گھرانہ نبی پاک دا وفادار گھرانہ بلکہ میں تے محبت تے پیار دی تے بولی بولاں گا کل میری ماں جی دی وفات دا دن بھی ہے میں اپنی ماں دی عظمت تے شان دے اندر تانوں 2 جملے سناواں گا لوگو صدیق دی بیٹی ہے شادہ صدیق دی بیٹی ہے شادہ رب پاک نے شان ودھایا ہے بے دین منافق ٹولے نے بے دین منافق ٹولے نے ایویں مفت دا شور مچایا ہے صدیق دی بیٹی ہے شادہ صدیق دی بیٹی ہے شادہ عظمت والی عائشہ کل مومنین دی مائے کل مومنین دی مائے قرآن دے وچ خود اللہ نے قرآن دے وچ خود اللہ نے ہر مومن نو سمجھایا ہے صدیق دی بیٹی ہے شادہ صدیق دی بیٹی ہے شادہ رب پاک نے شان ودھایا ہے بے دین منافق ٹولے نے ایویں مفت دا شور مچایا ہے صدیق دی بیٹی ہے شادہ کون ہے شاہ جندہ شوہر پاک نبی ہے تے بیٹا پیر علی ہے اور جندہ شوہر پاک نبی ہے تے بیٹا شیر علی ہے اس سونے دیئے دھی ایشا اس سونے دیئے دھی ایشا جندہ دین تے اجن بقایا ہے اس سونے دیئے دھی ایشا وہ جندہ دین تے اجن بقایا ہے صدیق دی بیٹی ہے شادہ صدیق دی بیٹی ہے شادہ اور بدبخت کرے سی کیا ہے وہ بدبخت کرے سی کیا ہے اندازام نے آپ خدا ہے وہ بدبخت جتنا مرضی بھونکن بدبخت اما عائشہ دا کیا بگاڑ سکتے نے بھلا وہ بدبخت کرے سی کیا ہے وہ اندازام نے آپ خدا ہے رب پاک نے بغضی سینے نو رب پاک نے بغضی سینے نو
ہاتھ اپنے نل پنجوایا ہے صدیق اپنے آپ نو آپ پنجدے پھر دینے تے اپنے سینے نو آپ مار دیندے پھر دینے سانو پوچھو اسی کدی انہاں نو ماتم تو نہیں روکاں گے اسی کہنے ہیں سزا ہے جس سینے دے اندر صدیق دا بغض ہوئے جس سینے دے اندر فاروق دا بغض ہوئے جس سینے دے اندر عمر دا بغض ہوئے عثمان دا بغض ہوئے علی دا بغض ہوئے حسن و حسین دا بغض ہوئے معاویہ دا بغض تے بغاوت ہوئے جس سینے دے اندر ماما دا حیا نہ ہوئے بغض ہوئے اس سینے نو پٹی دیا ہی رہنا چاہیے دے اس سینے نو کٹی دیا ہی رہنا چاہیے دے زمین تے بھی کٹیندہ رہے گا اور قیامت والے دن بھی کٹیندہ رہے گا رب پاک نے بغضی سینے نو رب پاک نے بغضی سینے نو ہاتھ اپنے نل پنجوایا ہے صدیق دی بیٹی ہے شادہ صدیق دی بیٹی ہے شادہ رب پاک نے شان ودھایا ہے بے دین منافق ٹولے نے بے دین منافق ٹولے نے ایویں مفت دا شور مچایا ہے صدیق دی بیٹی ہے شادہ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عائشہ اے مال اللہ دے راستے چ خرچ کر دے تاکہ میری طبیعت تے حالت بہتر ہوئے ماں جی فرمانیاں نے فشغلنی وجہ رسول اللہ اللہ دے نبی دے دکھ دی وجہ تو نبی پاک دی تکلیف دی وجہ تو مینوں یاد ہی نہ رہا مال خرچ کرنا مینوں یاد ہی نہ رہے او درہم و دینار اللہ دے راستے چ صدقہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی طبیعت بہتر ہو گئی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے تندرستی تے صحت عطا فرما دیتی ماں جی فرماندیاں نے جو ہی نبی پاک دی طبیعت بہتر ہوئی پہلا سوال نبی پاک دا ہوئی سی عائشہ جڑا مال میں تینوں آکھیا سی اللہ دے راستے چ خرچ کرنا ہے تو وہ خرچ کیتا ہے یا نہیں ماں جی فرماندیاں نے اللہ دے پیغمبر تہاڈی طبیعت تے کیفیت تے حالت نو ویکھ کے مینوں یاد ہی نہیں رہا اس دکھ تے پریشانی دی وجہ تو مینوں یاد ہی نہیں رہا سنو لوگوں نبی پاک نے فرمایا عائشہ عائشہ اسے حالت دے اندر اسے کیفیت دے اندر جے اللہ دی طرفوں موت دا پیغام آ گیا میں اپنے مالک تے پروردگار نو کی جواب دیاں گا عائشہ میرے گھر وچ مال پیا ہوئے تے اللہ دی طرفوں موت دا پیغام آ جائے میں اپنے پروردگار نو کی جواب دیاں گا میں تواڈے کولوں پوچھنا چاہنا لوگوں کتنے سال ہو گئے زکات نہیں دیتی کتنے سال ہو گئے عشر دے اندر ڈنڈیاں مار دیاں میں پوچھنا چاہنا ہوں کئی ایسے لوگ بھی موجود جنہاں بہناں دا حق کھادا پھر بھی رات نو سکون آ جاندا ہے دھیاں دا حق مارن والیاں نو بھی رات دا سکون دی نیند آ جاندی ہے نبی پاک دے گھر دے اندر مال پیا ہویا ہے کتنا کو مال 6 یا 7 دینار نبی پاک نے فرمایا عائشہ جے اسے حالت دے اندر اللہ مینوں اپنے کول بلا لیندا تے میں اپنے مالک کو پروردگار نو کیا جواب دیندا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اوے رفل نو نبی پاک دی سنت سمجھن والے ہو اللہ دے راستے دے اندر مال خرچ کرنا بھی تے نبی پاک دی سنت ہے سینے تے ہاتھ بننا نبی پاک دی سنت ہے تے اللہ دے راستے چ مال خرچ کرنا بھی نبی پاک دی سنت ہے جے داڑھی رکھنا نبی پاک دی سنت ہے تے اللہ دے راستے چ مال خرچ کرنا بھی نبی پاک دی سنت ہے جے نکاح کرنا نبی پاک دی سنت ہے تے اللہ دے راستے چ مال خرچ کرنا بھی نبی پاک دی سنت ہے اس سنت تے عمل کون کرے گا اس سنت تے عمل پیرا کون ہوئے گا اس سنت دی اتباع کون کرے گا اسی کران گے انشاءاللہ اور کامیابی بھی ایسے چیز دے اندر ہے لوگوں ایک اور بات تے غور کرو اللہ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی گھر والی میری اور تواڈی ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے اللہ دے پیغمبر میرے گھر دے اندر تشریف لے کے آئے نبی پاک دے چہرے دے اوتے پریشانی دے اثرات سن دکھ دے اثرات سن انج لگدا سی جویں نبی پاک پریشان تے دکھی ہون بیویاں اپنے خاوند دی حالت تے کیفیت سمجھ لیندیاں نے ماں جی ام سلمہ فرماندیاں نے میں نبی پاک نو درخواست کیتی اللہ دے پیغمبر تسی پریشان نظر آ رہے ہو تہاڈی پریشانی دی وجہ کیا ہے تہاڈے دکھ دی وجہ کیا ہے تہاڈی تکلیف دی وجہ کیا ہے سنو میرے پیغمبر دا جواب آپ نے فرمایا ام سلمہ ہاں میں پریشان میرے گھر دے اندر کچھ سونا پیا ہویا ہے میرے گھر دے اندر کچھ سونے دے دینار پے ہوئے نے حال تک کوئی ایسا بندہ آیا نہیں
جے دے اوتے میں خرچ کر دیاں شام پین والی ہے اگر رات سونا میرے گھر دے اندر آیا میں اپنے مالک دے حضور بھی پیش ہونے میں اپنے مالک کو پروردگار نو کیا جواب دیاں گا اللہ دے نبی دے گھر مال ہوئے نبی پاک نو نیند نہ آوے نبی پاک دے گھر مال ہوئے اللہ دے نبی نو سکون نہ آوے میں کیسا امتیاں کہ میں لوگاں دے حق کھا کے بھی سکون دیاں نینداں کراں میں لوگاں نو دھوکا دے کے بھی سکون دیاں نینداں کراں لوگاں دے قرضے میں دینے نے لیکن میں مکریا پھرداں تے پھر بھی مینوں سکون دی نیند آوے نبی پاک نے فرمایا ام سلمہ میں اس وجہ تو پریشان ہوں آسمان دا سورج غروب ہونے والا ہے ہلے تک کوئی مینوں ایسا بندہ ہی نہیں ملیا جڑے بندے دے اوتے میں مال خرچ کر دیاں اس وجہ تو پریشان تے دکھی ہاں بلکہ ایک اور حدیث سنو لوگ نبی علیہ السلام دے پیارے صحابی جناب سیدنا حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ صحیح بخاری دے اندر حدیث موجود ہے حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن رات دا وقت میں اپنے گھروں باہر آیا مدینے دیاں گلیاں دے اندر کوئی بندہ بھی موجود نہیں ایک ہستی مدینے دیاں گلیاں چ پھر رہی ہے ایک ہستی مدینے دیاں گلیاں چل رہی ہے حضرت ابو ذر فرماندے نے میں قریب ہویا میں ویکھیا تے او اللہ دے نبی سن نبیاں دے امام کائنات دے سردار سن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سن حضرت ابو ذر فرماندے نے میں پیچھے پیچھے ڈر ڈر کے پیچھے پیچھے تردا رہیا کتے اللہ دے نبی شاید تنہائی وچ کوئی کام کرنا چاہندے ہون شاید اللہ دے نبی کلیاں رہنا پسند فرماندے ہون میں نبی پاک دے قریب گیا تے ہو سکدا اللہ دے نبی نو پسند نہ آوے آندے نے میں پیچھے پیچھے رات دی چند دی چاندنی دے اندر رات دے وقت نبی پاک دے پیچھے پیچھے چلدا گیا نبی پاک نے محسوس کیتا نبی پاک دے پیچھے کوئی چل رہے ہے آپ نے پوچھا کون ہے میں آکھیا اللہ دے نبی میں قربان ہو جاواں تواڈے تو میں تواڈا یار ابو ذر ہاں نبی پاک نے فرمایا ابو ذر ذرا میرے قریب آ اللہ دے نبی نے انج ہاتھ پکڑیا میرا مینوں نال لے گئے ایک پہاڑاں دی وادی دے اندر اللہ دے پیغمبر مینوں نال لے کے گئے تے رات دے اس پہر دے اندر نبی پاک نے مینوں ایک بات کیتی او بات کیا ہے نبی پاک نے فرمایا ابو ذر میں رات دے وقت اس وجہ تو گھروں باہر آیا مینوں نیند اس وجہ تو نہیں آ رہی مینوں سکون اس وجہ تو نہیں آ رہا لوگ مال دی حرص وچ اتنا اگے پے گئے نے لوگ مال تے دولت دے حرص وچ اتنا اگے ود گئے نے کہ دین ہی بھول گیا ہے اللہ ہی بھول گیا ہے انہاں نوں کسے قسم دی آخرت دی یاد ہی نہیں رہی حساب کتاب دی کوئی یاد نہیں رہی ابو ذر کل قیامت والے دن سب تو زیادہ لوگ خسارے اندر ہون گے یعنی جہنم دا بالن بن رہے ہون گے جنت ضائع کر چکے ہون گے تے اس مال دی وجہ تو ضائع کر چکے ہون گے سوائے انہاں لوگاں دے جنہاں نوں اللہ مال دے وے جنہاں نوں اللہ پیسہ دے وے اپنے سجے اپنے کھبے اپنے اگے اپنے پیچھے او مال خرچ کر دین اللہ دے راستے دے اندر خیر دے کماں وچ او بندے اس نقصان تو بچ جان گے او بندے اس خسارے تو بچ جان گے میرا یار ابو ذر ورنہ جنہ لوگاں نے مال کٹھا کیتی رکھیا کل قیامت والے دن جہنم تو جنت تو محروم ہو کے جہنم دا بالن بن جان گے میں قصہ نہیں سنا رہا میں کہانی نہیں سنا رہا میں نبی پاک دا فرمان سنا رہا جے تسی مومن ہو تساں اہل ایمان ہو تساں مسلمان ہو تو تانوں نبی پاک دی حدیث تے بھی تے یقین ہونا چاہیے نبی پاک نے فرمایا کل قیامت والے دن سب تو زیادہ لوگ خسارے اندر مال تے دولت دی وجہ تو ہون گے بلکہ ایک اور حدیث سنو لوگ نبیاں دے امام کائنات دے سردار نے فرمایا ان لکل امت فتنہ ہر امت دے اندر ایک فتنہ سی اس فتنے دے اندر آزمایا گیا کوئی عورت دی وجہ تو آزمایا گیا کوئی کسی اور کام دی وجہ تو آزمایا گیا لیکن نبی پاک نے فرمایا وَفِتْنَةُ أُمَّتِي مال وَفِتْنَةُ أُمَّتِي مال میری امت دا سب تو بڑا فتنہ میری امت دی سب تو بڑی ادمائش مال ہوئے گی مال دی وجہ تو میری امت اپنے رب نو بھلا دے گی مال دی وجہ تو میری امت دے لوگ نمازاں نو بھول جان گے مال دی وجہ تو میری امت دے لوگ دین نو بھلا دین گے مال دی وجہ تو میری امت دے لوگ مسجد نو بھلا دین گے مال دی وجہ تو میری امت دے لوگ اپنے اسلام نو بھلا دین گے مال دی وجہ تو میری امت دے لوگ قرآن نو بھلا دین گے میں اپنی بات نہیں کر رہا میں نبی پاک دی حدیث سنا رہا لوگوں میں کسی دے اوتے انگلی اٹھان دی کوئی اجازت نہیں لیکن ہر بندہ اپنے گربان دے اندر جھانکے میری نماز کیا میرے مال دی وجہ تو کھرا قضا ہو رہی ہے یا کسی اور مصروفیت دی وجہ تو قضا ہو رہی ہے میں سوچنا چاہیے میں قرآن دی تلاوت نہیں کردا مال دی
محبت وچ نہیں کردا یا کسی اور دی وجہ محبت وچ نہیں کردا. نبی پاک نے فرمایا فتنے وچ مبتلا ہو گیا بندہ جڑا بندہ مال دا حریص بن گیا. بلکہ اللہ دے نبی دی ایک اور حدیث سنو لوگو. نبی پاک نے فرمایا تائیسا عبد الدینار تائیسا عبد الدرہم. لوگو دینار دا بندہ درہم دا بندہ برباد ہو گیا, ہلاک ہو گیا. وہ بندہ جدا اٹھنا پیسہ, جدا بیٹھا پیسہ, جدی خوشی تے غمی پیسہ پیسہ, جڑا خوش ہوئے تے پیسے دی وجہ تو, جڑا دکھی ہوئے تے پیسے دی وجہ تو. نبی پاک نے فرمایا میری امت دا وہ بندہ ہلاک ہو جائے گا, وہ بندہ برباد ہو جائے گا. خود سوچو ذرا, میری خوشی نماز اندر ہے یا میری خوشی پیسے اندر ہے؟ میں کدی اتنا نماز پڑھ کے خوش نہیں ہویا اللہ دا شکر میں ادا کیتا ہوئے کہ رب دا شکر ہے کہ اللہ نے میں سجدے دی توفیق دیتی ہے. میں کدی اتنا جمعہ ادا کر کے خوش نہیں ہویا کہ اللہ دا لکھ لکھ شکر ہے کہ جمعہ پہلے وقت اللہ نے ادا کرنے دی توفیق دیتی ہے. میں کدی 2 سپارے قرآن دے پڑھ کے اتنا خوش نہیں ہویا جتنا میں مال دی وجہ تو خوش ہونا, جتنا میں پیسے دی وجہ تو خوش ہونا. جڑا بندہ مال دی وجہ تو جدی خوشی پیسہ جدی غمی پیسہ, اپنے فرمایا تائیسا عبد الدینار تائیسا عبد الدرہم. لوگو درہم و دینار دا بندہ ہلاک ہو گیا. خوش ہویا کرو قرآن پڑھ کے, خوش ہویا کر تیرا بچہ نمازاں پڑھان لگ پیا, خوش ہویا کر تیرے بچے نو نماز جنازہ دیاں دعاواں لگ پیاں نے, خوش ہویا کر کے تینو اللہ نے توفیق دیتی ہے مسجد چان دی. خوشی دین دی وجہ تو ہونی چاہیے. میں مقدی مقام نبی پاک دی سیرت دے 2-3 گوشے تواڈے سامنے پیش کرن لوگو. اللہ دے محبوب پیغمبر کتنے بڑے سخی سن, سخیاں دے امام سن. میرے نبی جیسا سخی اللہ دی زمین تے آیا ہی نہیں, میرے نبی جیسا سخی اللہ دی زمین تے پیدا ہویا ہی نہیں. تانوں سمجھ نہ آوے تے حدیث تے غور کرو. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن اپنے یار جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ حضرت نبی پاک دے نال سفر کر رہے نے. آپ نے پوچھا جابر, آ میرا یار جابر, اے اونٹ تیرا کمزور ہے؟ جی اللہ دے پیغمبر تے تردا ہی نہیں, میں انہوں بیچنا چاہنا تاکہ کوئی اچھا اونٹ لے لواں. نبی پاک نے دے نال قیمت طے کر لی. لوگو اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اچھا یار جابر تو سفر دے اندر ہے, مدینے تک تے تو اس اونٹ تے سوار ہو جا تاکہ تو پیدل نہ تردا رہے. مدینے جا کے میں تینوں قیمت دے دیاں گا تے اونٹ میں تیرے کو لے لواں گا. حضرت جابر کہنے لگے جی اللہ دے پیغمبر ٹھیک ہے. تے نبی پاک نے اس اونٹ تے اپنا ہاتھ مبارک پھیریا. لوگو اونٹ دی مہار پکڑی. لوگو اونٹ پہلے نالوں صحت یاب ہو گیا, صحیح سلامت چلن لگ پیا. حضرت جابر فرماندے نے راستے دے اندر نبی پاک نے مینوں گھر دے حالات پوچھے, جابر تیرے گھر دے حالات کیویں, تو شادی بھی کیتی ہے یا نہیں؟ حضرت جابر آکھن لگے اللہ دے نبی میں شادی کر لئی ہے. آپ نے فرمایا جابر شادی کدے نال کیتی ہوں؟ اللہ دے نبی فلانے قبیلے دی ایک بیوہ تے بزرگ خاتون ہے, اب میرے تو عمر وچ زیادہ ہے, میں اس عورت دے نال شادی کیتی ہے. آپ نے فرمایا جابر تو تے جوان ہے, کسے جوان عورت دے نال شادی کر دو, تو بزرگ عورت دے نال اپنے تو زیادہ عمر دی عورت دے نال شادی کیوں کیتی ہے؟ سنو حضرت جابر دا جواب. عرض کرن لگے اللہ دے پیغمبر میرے باپ عبداللہ احد دے میدان شہید ہو گئے نے. میرے بابے دی شہادت تو بعد جویں میں یتیم ہویا, جویں میں یتیم ہویا ایویں میریاں 9 بہناں بھی یتیم ہو گئیاں نے. اللہ دے نبی میری خواہش تے ہے سی میں کسے جوان عورت دے نال شادی کراں, لیکن دکھ سی میریاں بہناں دی پرورش کون کرے گا, میریاں بہناں دی دیکھ بھال کون کرے گا, میریاں بہناں دا خیال کون کرے گا, میریاں بہناں نو گھر دے کمکار کون سکھائے گا. اللہ دے نبی اپنیاں بہناں دی وجہ تو اپنے دل دیاں خواہشاں قربان کیتیاں نے, اپنیاں بہناں دی وجہ تو اپنیاں خوشیاں قربان کیتیاں نے. جناب جابر فرماندے نے نبی پاک نے جدوں میرے کولوں گل سنی اللہ دے نبی خاموش ہو گئے, نبی پاک چپ ہو گئے. سنو میرے پیغمبر دی سخاوت. نبی پاک مدینے چائے, آپ نے بلال نو فرمایا بلال میرے یار نو اے دے پیسے دے دے, میرے یار نو جتنیاں کھجوراں بندیاں نے اونٹ دی قیمت ادا کر دے. حضرت جابر فرماندے نے اونٹ دی قیمت مینوں مل گئی, میں لے کے جا رہا سا, نبی پاک میرے پیچھے پیچھے آئے, میں محسوس کیتا جویں اللہ دے نبی میرے نال کوئی گل کرنا چاہندے نے. حضرت جابر کہندے نے میں رک گیا. نبی پاک نے فرمایا جابر اونٹ بھی نال لئی جا. اللہ دے نبی اونٹ کیوں لے کے جاواں, اونٹ دی تے میں قیمت وصول کر لئی ہے تے میں قیمت لے کے جا رہا. آپ نے فرمایا نا جابر ایک قیمت بھی لے جا تے اونٹ میری طرفوں تحفہ لے جا. ایک کیوں دیتا اللہ دے نبی نے؟ کیونکہ 9 بہناں دا کلا بھرا ہے, پتہ نہیں دے گھر دے حالات کیسے ہون گے. 9 بہناں دا کلا بھرا ہے, پتہ نہیں دے گھر دا گزارا کنج چلدا ہوئے گا. میرے نبی بغیر منگیوں بھی سخاوت کر دے سن. لوگو
بغیر کسی نے منگیا بھی نہیں, کسی نے سوال بھی نہیں کیتا, لیکن میرے نبی اتنے بڑے سخی, اللہ دے نبی نے سخاوت قائم کر, سخاوت دی مثال بنائی ہے لوگ. نبی پاک نے جابر نو مال دیتا. ایک اور بات سے سنو لوگ, نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے خزانچی, نبی پاک دے وزیر خزانہ, پوری زندگی نبی پاک دے خزانے دے معاملات, پیسے دے معاملات جناب بلال رضی اللہ تعالی عنہ دے ذمہ رہے. حضرت بلال نبی پاک دی وفات پاک تو بعد مدینہ پاک چھوڑ کے چلے گئے. کیوں؟ کیونکہ جدوں اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ, نبی پاک دا چہرہ ہی نہیں نظر دا, نبی پاک دا دیدار ہی نہیں ہوندا, نبی پاک نال ملاقات ہی نہیں ہوندی. بلال مکہ مدینہ چھوڑ کے شام دے علاقے چلا گیا. شام دے علاقے ایک شہر حلب دے اندر بلال موجود ہے. ایک بندہ کہنے لگا, بلال ساری زندگی تو نبی پاک دی غلامی کیتی ہے, نبی پاک دے مالی معاملات دا ضامن تو رہے ہیں, اللہ دے نبی دے مالی حالات تے معاملات کس طرح دے سن, ذرا نبی پاک دی زندگی دا کوئی واقعہ تے سنا. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے, واقعی طور تے نبی پاک ایسے سخی سن, نبی پاک جیسا سخی اللہ دی زمین تے نہیں آیا. کتنے بڑے سخی سن. جناب بلال فرمان لگے, جدوں بھی کوئی آندا نواں بندہ, اللہ دے محبوب پیغمبر مینوں حکم فرماندے, اے دی خدمت کر بلال, اینوں کھانا کھلا بلال, اے دے کپڑیاں دا انتظام کر بلال, اے دے بستریاں دا انتظام کر بلال, اے دی سواری دا انتظام کر بلال, اے دے گھر دا انتظام کر بلال. جناب بلال فرماندے نے, جدوں پیسے موجود ہوندے سن میں انتظام کردا سا, جدوں پیسے موجود نہیں سن ہوندے اللہ دے نبی فرماندے سن, بلال کسے کولوں قرضہ لے کے آ, لیکن اے بھکھے تے پیاسے مینوں پیارے نہیں لگدے, انہاں دی بھوک تے پیاس میرے کولوں گوارا نہیں ہوندی, میرے یاراں واسطے کوئی انتظام کر کے لیا. سنو لوگو جڑی بات میں تواڈے سامنے پیش کرنا چاہنا. جناب بلال فرماندے نے, ایک اوتھوں دا مشرک بندہ سی, او کہن لگا, بلال میرے لے کدی کوئی حکم ہوے تے دسیا کر, میرے کولوں قرضہ لے لیا کر, پھر مینوں واپس بھی کر دیا کر. جناب بلال فرماندے نے, میں اودے کول ایک دن قرضہ لے آندا تے قرضے دین والے وعدے چوں ہلے 4 دن رہندے سن. میں اذان دے رہا سا, اذان میں دین لگا تے اذان تو بعد او مشرک میرے کول آیا, کہن لگا, بلال تینوں یاد نہیں تو میرے کولوں قرضہ لیا سی, واپس کیوں نہیں کردا؟ میں انہوں آکھیا 4 دن ہلے باقی نے. مینوں دھمکیاں لا کے گیا, بلال جے 4 دناں دے بعد میرا قرضہ مینوں نہ ملیا تے میں تینوں انجی غلام بنا لواں گا جویں مکے دے اندر تو غلامیاں کردا رہے, جویں مکے دے اندر تو بکریاں چاردا رہے, میں انجی تینوں غلام بنا لواں گا. جناب بلال فرماندے نے, قرضے انتظام دے موجود ہی نہیں سی, قرضے دے پیسے واپس کرن دے کوئی سبب تے اسباب ہی نہیں سن. میں پریشان ہویا, میں نبی پاک کول حاضر ہویا, اللہ دے نبی مینوں اجازت دیو, اے مشرک ہے, اے مینوں تنگ کرے گا, پریشان کرے گا. یا رسول اللہ فلانے فلانے قبیلے دے لوگ مسلمان ہو گئے نے, میں کسے قبیلے چلا جانا وا, اللہ دے نبی چند دن اوتھے رواں گا, جدوں اللہ تانوں رزق دے گا, اللہ دی طرفوں روزی دا انتظام ہو جائے گا, اللہ دی طرفوں قرضہ ادا کرن دے سبب پیدا ہو جان گے, ادوں میں واپسی آ جاواں گا. حضرت بلال فرماندے نے, دکھی دل دے نال, پریشان دل دے نال اللہ دے نبی نے مینوں اجازت دے دتی. میں اپنے گھر گیا, اپنا سامان تیار کیتا, اپنے سرہانے دے قریب رکھیا. صبح سرگی دے ویلے اذاناں دے وقت تو پہلے میں اپنے گھر وچوں روانہ ہوواں گا, جدوں کوئی مینوں ویکھ نہیں رہا ہوئے گا میں فلاں بستی دے اندر چلا جاواں گا. حضرت بلال رضی اللہ عنہ فرماندے نے, جدوں صبح سرگی دا ویلا ہویا میں اپنا سامان چکیا, تیاری کر کے جان لگا. نبی پاک دا نمائندہ تے قاصد تے اللہ دے نبی دا پیغام لے کے نبی پاک دا ایک صحابی آ گیا. بلال اللہ دے نبی تینوں بلا رہے نے, نبیاں دے امام تینوں بلا رہے نے. صبح تو پہلے ہی نبی پاک بیدار نے اپنے بلال واسطے, نیند ہی نہیں آئی میرے مصطفیٰ نو اپنے بلال دے غم تے دکھ دی وجہ تو. اللہ دے محبوب پیغمبر دے صحابی حضرت بلال فرماندے نے, میں نبی پاک کولوں حاضر ہویا, اللہ دے پیغمبر نے فرمایا, بلال مبارک ہوئے, رات جڑے قرضے دی شکایت تو کر رہا سے اللہ پاک نے اس قرضے دا انتظام کر دیتا ہے. او سامان دے 4 لدے لدائے اونٹ موجود نے, سامان بھی ڈھیر سارا موجود ہے. بلال جا اس مشرک دا قرضہ دے گیا. جناب بلال فرماندے نے, میں قرضہ دین واسطے گیا, قرضہ ادا کر کے آیا. نبی پاک نے پوچھا, بلال سنا قرضہ ادا ہو گیا؟ جی اللہ دے نبی ادا ہو گیا. آپ نے فرمایا, مال باقی ہے یا نہیں؟
اللہ دے نبی مال ہلے کافی سارا باقی ہے. آپ نے فرمایا جا بلال مدینے دیاں بستیاں دے اندر تے ارد گرد کسے نو مال دی ضرورت ہوئے, کسے نو پیسے دی ضرورت ہوئے, اوے میرے نبی دی سنت تے عمل اج کون کرے گا, میرے نبی دے اس طریقے تے اج عمل کون کرے گا. جا بلال تلاش کر کوئی یتیم, کوئی مسکین, کوئی ضرورت مند, انہاں دے گھراں دے اندر مال پہنچا کے آ. جناب بلال فرماندے نے صبح تو لے کے زور تک, زور تو لے کے عصر تک, عصر تو لے کے مغرب تک, مغرب تو لے کے عشاء تک میں مال تقسیم کردا رہا, نمازاں ادا کردا رہا, مال تقسیم کردا رہا, حتیٰ کہ عشاء دے وقت میں واپسی آیا. اللہ دے نبی مال ہلے بھی باقی ہے. آپ نے فرمایا بلال جب تک اے مال سارا اللہ دے راستے تقسیم نہیں ہوئے گا محمد اپنے گھر دے اندر نہیں جائے گا صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرت بلال فرماندے نے وے عبداللہ مزنی سن میں تینوں گل سنا رہا, عبداللہ مزنی سن میں تینوں واقعہ سنا رہا. اس رات میرا نبی مسجد دیاں چٹائیاں تے آرام فرما رہا سی. اس رات میرا نبی اپنے گھر نہیں گیا, ساری رات مسجد دے اندر گزاری. بلال فرمان لگے پوچھ میرے کول میرا نبی گھر کیوں نہیں گیا, مسجد وچ ساری رات کیوں گزاری ہے. وہ کہنے لگا دسو بلال. جناب بلال فرمان لگے نبی پاک دے دل دی خواہش سی اے مال تقسیم ہو جائے, چونکہ مال تقسیم نہیں ہویا نبی پاک پریشان سن اس وجہ تو ہو سکتا ہے اس حالت وچ موت دا پیغام آ جائے. اللہ پاک نے میرے کو اس مال دے بارے سوال کر لیا, میں اپنے اللہ نو کی جواب دیاں گا. ساری رات نبی پاک دی مسجد دیاں چٹائیاں تے گزر گئی, لوگ مسجد دیاں صفاں تے نبی پاک نے آرام فرمایا, اپنے گھر نہیں گئے. اگلا دن آیا, پورا دن جناب بلال نے مال تقسیم کیتا. نبیاں دے امام دا جدوں مال تقسیم ہو گیا اللہ دے نبی نے اللہ دا شکر ادا کیتا. اللہ تو گواہ ہو جا جویں تیرا نبی گھروں خالی آیا سی اونج سارا مال تیرے رستے دے اندر تقسیم کر کے خالی واپس جا رہے ہیں. اس سنت تے عمل کون کرے گا, اس طریقے تے عمل کون کرے گا. لوگوں میں مقدی مقامہ توڑے سامنے ایک بات نو پیش کراں تاکہ توڑے دلان دے اندر نرمی آوے اور تسی بھی اللہ دے راستے چ اپنا مال خرچ کرو. جناب خلیفہ ہارون الرشید عظیم خلیفہ گزرے نے, لوگ نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے زمانہ پاک تو بعد صحابہ دا زمانہ, صحابہ دے زمانے تو بعد تابعین دا زمانہ, تابعین تو بعد تبع تابعین دا زمانہ, اس تو بعد جناب خلیفہ ہارون الرشید اپنے علاقے دے خلیفہ بنے لوگ, گورنر بنے لوگ. انہاں دی بیوی جدا نام زبیدہ ہے, انہوں ایک خواب آیا, خواب اتنا ڈرانا سی, اپنے خامد نال بیان کیتا, وہ بھی پریشان ہو گئے. وقت دے علماء کو اس خواب دی تعبیر پوچھی گئی, ہر عالم کہے ایک خواب بڑا خطرناک ہے, اے دی تعبیر بڑی خطرناک ہے. حتیٰ کہ ایک بندہ کہنے لگا اے جناب خلیفہ ہارون الرشید تسی جاؤ جا کے امام مالک کو اس خواب دی تعبیر پوچھو. امام مالک دے کول گئے, امام مالک دے سامنے جا کے خواب بیان کیتا, انہاں تعبیر دسی. او خلیفہ ہارون الرشید تیرے دور دے اندر نبی پاک دی امت تے ایک ایسا دکھ آئے گا, ایک ایسا غم آئے گا, ایک ایسی پریشانی آئے گی, اس دکھ نو دور کرن دا سبب تیری بیوی بنے گی, اس غم تے پریشانی نو دوری دا سبب تیری بیوی بنے گی. پھر ایک وقت آیا لوگو, اے زبیدہ خلیفہ ہارون الرشید دی بیوی حج دے موقع تے گئی, حاجی کثیر تعداد دے اندر موجود, پتھراں والی جگہ اوتھے پانی دا انتظام نہیں, پریشان ہو گئی. واپسی آئی کہنے لگی مینوں انج لگدا ہے نبی پاک دی امت دی اس پریشانی نو دور کرنے واسطے اللہ نے مینوں سبب بنانا ہے. اپنے گھر دے اندر آئی, آگے اپنے خاوند دے نال مشورہ کیتا, اے میرے سر دے تاج میرا دل کردے میں بغداد تو ایک نہر بنواواں, او نہر میدان عرفات دے اندر جائے, میدان عرفات دے اندر او نہر دا پانی جائے تاکہ حاجی حج کرن والے عمرہ کرن والے جدوں آن او اس نہر چوں پانی پین تے اللہ ساڈے واسطے اپنی رحمت دا سبب بنا دے, ساڈے واسطے نہر صدقہ جاریہ بن جائے. خلیفہ ہارون الرشید کہنے لگا اتنا مال کتھوں آئے گا؟ کہنے لگی اے میرے سر دے تاج میں کوئی غریب باپ دی بیٹی نہیں, تانوں پتہ ہے کہ میرا باپ بڑا امیر ترین سی, جڑا انہاں مینوں وراثت دے اندر سونا دیتا ہے, اس سونے دے نال کمرہ پورا بھریا ہویا ہے,
پورا کمرہ سونے دے نال بھریا ہوئے وہ سارا سونا میں اللہ دے راستے دے اندر نہر بنوان تے خرچ کرنی ہوں لوگوں ٹھیکیدار آ گئے نہر بنن لگ پئی ایک عرصہ لگ گیا نہر بننے نہر جدوں بن گئی ہے سونا خرچ ہو گیا لوگوں نہر بنن تو بعد نہر دے کنارے تے آ کے ملکہ زبیدہ کھڑی ہو گئی تے ٹھیکیدار رجسٹر لے کے آیا رجسٹر سامنے پیش کیتا اے رجسٹر ہے اے حساب ہے اتنا پیسہ خرچ ہو گیا ہے اتنا سونا خرچ ہو گیا ہے اتنا خرچ ہون تو بعد نہر بنی ہے لوگو میرے وال توجہ کرو تے میں تانوں اے منظر سمجھاواں انج رجسٹر پکڑیا کہن لگی کسے دا کوئی حساب دینا تے نہیں کہن لگا نہیں کوئی حساب نہیں دینا کسے نے ساڈے کولوں کچھ لینا تے نہیں کہن لگے کوئی نہیں لینا رجسٹر پھاڑ کے نہر دے اندر سٹ دیتا خلیفہ دے بیوی نے جدوں رجسٹر نہر دے اندر سٹیا ٹھیکیدار کہن لگا کیسی بات کر رہی ہو تسی پیسے لینے نے اتنا سارا تساں مال لینا سی اے رجسٹر پھاڑ کے کیوں سٹ دیتا جے اے دے اندر اتنا حساب کتاب موجود سی خلیفہ ہارون رشید دی بیوی زبیدہ کی کہن لگی سنو لوگو جڑا پیغام میں دینا چاہنا کہن لگی اللہ اے رجسٹر میں پکڑ کے حساب کتاب والا پھاڑ کے نہر دے اندر سٹ دیتا ہے ایک رجسٹر میرا تیرے کول بھی موجود ہے جے اندر میری زندگی دے حالات لکھے ہوئے نے ربا میں تیری رضا دی خاطر حساب کتاب والا رجسٹر پھاڑ کے نہر دے اندر سٹ دیتا ہے اللہ تو بھی زبیدہ دا رجسٹر پھاڑ کے سارا کچھ ختم کر کے زبیدہ دی زندگی دے گناہ معاف فرما میں پوچھنا چاہنا کیا آج دے دورے کوئی ایسا بندہ موجود نہیں کیا آج دے دورے کوئی ایسیاں عورتاں موجود نہیں کیا آج دے دورے کوئی ایسا خیر دا کم تہاڈے سامنے نہیں آیا کہ تسی او کم دی ذمہ داری چکو تسی آکھو یار اے کم میں کرواواں گا اے کم اللہ میرے کولوں لے گا تے پھر ساریاں پرچیاں کٹھیاں کرو پرچیاں نو پھاڑ کے سٹو تے کہو اللہ سونےا ایک رجسٹر میرے کولوں آیا ہے جڑا میں پھاڑ کے سٹ رہا میں کوئی حساب نہیں کیتا اللہ ایک میرا رجسٹر تیرے کول موجود ہے جویں میں دنیا والا اپنے حساب کتاب والا رجسٹر پھاڑ کے سٹ رہا اللہ سونےا اس طرح تو بھی میرے رجسٹر نو پرے کر کے بغیر حساب کتاب تے اپنی جنت دا مہمان بنا دیں ضرور موجود نے میں تانوں کئی واقعات سنا سکدا ملک پاکستان دے کونے کونے تے میں دین دے سفر واسطے جانا ایسے کوئی لوگ ملدے نے لوگوں جنہاں مسجداں تعمیر کروائیاں ایسے کوئی لوگ ملدے نے لوگوں جنہاں ہسپتال تعمیر کروائے ایسے کئی لوگ ملدے نے جوگوں جنہاں پورے مدرسے تعمیر کروائے ایسے کئی لوگ ملدے نے لوگوں جنہاں بیوہ خواتین دے گھر بنوائے ایسیاں کئی عورتاں ملدیاں نے لوگوں جنہاں مہینے دے خرچے بیوہ خواتین دے اٹھائے ایسیاں کئی عورتاں ملدیاں نے لوگوں جنہاں اپنی وراثت وچوں ملن والی زمین تے سارا مال اللہ دے راستے دے اندر قربان کر دیتا تے خرچ کر دیتا میں پیغام دے رہا لوگوں تسی اپنا مال اللہ دے راستے چ خرچ کرو اللہ تہاڈی زندگی دے گناہ بھی معاف کرے گا اللہ پاک تانوں جنت دا داخلہ بھی عطا فرمائے گا جہنم تو آزادی بھی عطا فرمائے گا تے اللہ پاک تانوں پہلے نالوں بھی ڈبل تے دگنا مال عطا فرما دے گا نبی پاک نے قسم چکی نا جنہاں گلاں دے بارے قسم آپ نے فرمایا میں قسم دینا اللہ دی جیڑا بندہ اللہ دے رستے وچ مال خرچ کرے نبی پاک نے فرمایا میں قسم دینا اس دے مال وچ کمی آندی بولو نبی پاک نے قسم چکی میں نے یقین ہی نہیں میں نہ مال جمع رہے جمع مال کٹھا رہے کٹھا میرے کول مال ہونا چاہیے آپ نے فرمایا لوگو قد افلاح من اسلم صحیح مسلم دی حدیث لوگو کامیاب ہو گیا بندہ جڑے بندے نو اللہ نے اسلام دی توفیق دے دیتی انہیں اسلام قبول کر لیا وَرُزِقَ کفافن اور اللہ رب العالمین نے انہوں رزق عطا فرمایا تے وہ رزق انہوں کافی ہو گیا آپ نے فرمایا کامیاب ہو گیا بندہ تے اللہ نے جنہ دیتا انہیں تھوڑے تے اللہ دا شکر ادا کردا رہا ہے آپ نے فرمایا بندہ ساڈی کامیابی دا معیار میں سمجھنا جے دی 50,000 تنخواہ اے تے بندہ ہے ہی نہیں کما اسی آنے جے دے کول پیسے تھوڑے ہو نکما نبی پاک فرمان جنوں اللہ پاک اسلام دے وے تے رزق گزارے جوگا دے وے تے او اس رزق تے راضی رہے آپ نے فرمایا قد افلاح نبوت دی زبان تو جملہ سنو لوگو اس بندے نو اللہ نے دنیا بھی کامیابی عطا فرما دیتی ہے اس بندے نو اللہ نے آخرت بھی کامیابی عطا فرما لیکن کچھ لوگ کہہ سکتے ہیں میں مکان لگا گل کچھ لوگ کہہ سکتے ہیں یار ساڈے کول تے مال ہے ہی نہیں اسی کی کریے قرآن ہے قرآن سورت دا نام سورت الطلاق ہے آیت نمبر 7 ہے خود جا کے پڑھیا جے اللہ فرماندا ہے لِيُنْفِقَ ذُو سَاعٍ مِّن سَاعٍ لوگو جڑے بندے نو اللہ نے پیسہ عطا فرما دیتا ہے مال عطا فرما دیتا ہے او دا تے حق بندا ہے او خرچ کرے
ओदा ते जरूरी हो खर्च करे। लेकिन सुनो अल्लाह फरमांदा है वमन कुदिरा अलैहि रिज़्कुहु, लेकिन जेदा रिज़्क अल्लाह तंग कर दिता है, माल ओदे कोल है ही नहीं, पैसा ओदे कोल है ही नहीं, थोड़ा पैसा है। वमन कुदिरा अलैहि रिज़्कुहु, कुरान अल्लाह दा, जिन्हों अल्लाह थोड़ा रिज़्क दिता है, जिन्हों अल्लाह थोड़े पैसे दिते ने, अल्लाह फरमांदा है फल युनफिक, उस ते लाज़िम है कि वो खर्च करे, मिम्मा आताहुल्लाह, जेड़ा अल्लाह पाक ने उन्हें थोड़ा अता फरमाया ना, वो थोड़े ही चो खर्च करे, थोड़े ही चो खर्च करे। फायदा क्या होएगा? अल्लाह फरमांदा है ला युकल्लिफुल्लाहु नफ्सन इल्ला मा आताहा, अल्लाह किसे ते उन्ना वजन नहीं पैंदा जेड़ा वो वजन चुक ही ना सके, उन्ना को वजन पाउंदा है अल्लाह जिन्ना को चुक सके। थोड़ा अल्लाह ने दिता है, उस थोड़े ही चो भी खर्च करदा है। फायदा क्या होएगा? अल्लाह फरमांदा है सयजअलुल्लाहु बादा उसरिन युसरा, अल्लाह हर तंगी नू आसानी तब्दील कर देगा, अल्लाह हर मुश्किल नू आसानी तब्दील कर देगा। अल्लाह बंद दे रिज़्क दे दरवाजे खोलेगा ते खर्च करन नाल खोलेगा, खर्च करन नाल खोलेगा। और अल्लाह दे कुरान दी एक आखिरी आयत सुनो, तुहाडा कुरान ते ईमान है ना। अल्लाह फरमांदा है व अनफिकू मिम्मा रज़क़नाकुम, खर्च करो अल्लाह पाक ने जेड़ा तुहानू रिज़्क दिता है। मिन कबली अन यातिया अहदकुमुल मौत, मौत दे आन तो पहले पहले खर्च करो, मौत दे आन तो पहले पहले खर्च करो। क्यों? जदों मौत आएगी बंदे दी जुबान ते पहला जुमला पता की होएगा? रब्बी लौला अखरतनी, अल्लाह सुने थोड़ी जी ते मोहलत मिलदी, थोड़ी जी मोहलत मिलदी। अच्छा की करना है? हज करना नहीं, नमाज़ां पढ़नियां, नमाज दी सजदे दी हालत में मरना चाहता नहीं, रोजा रखना है नहीं, फअस्सदका, अल्लाह इन्नी को थोड़ी जी जरा बराबर मोहलत दे दे, फअस्सदका, मैंने हुण समझ आई है खर्च करने दा कितना सवाब है। फअस्सदका, अल्लाह जिन्ना माल इकट्ठा कीता सारा तेरे रस्ते दे अंदर खर्च करा, व अकुम मिनस सालिहीन, ते मैं नेक सालिहीन। मरण तो बाद बंदे दी पहली ख्वाहिश यही हुंदी है फअस्सदका, ताकि मैं की करा, ते मरण तो पहले अल्लाह आंदा खर्च कर। मरण तो बाद इस ख्वाहिश दा कोई फायदा बोलो नहीं फायदा। कदों खर्च करना है? मरण तो पहले खर्च करना है, अपनी जिंदगी के अंदर खर्च करना है। करोगे इंशाअल्लाह? बोलो करोगे? करोगे? ये मरकज निमरा इंशाअल्लाह अल्लाह दी तौफीक नाल, अल्लाह दी रहमत नाल, अल्लाह दे फजल नाल ये तुहाडा अपना मरकज है। अज तो तकरीबन 8 साल पहले मरकज की बुनियाद रखी गई, तो उदों लोग शुरू वाले जानते हैं, इत्थे डर लगता सी, कोई घर नहीं सी हुंदा, छोटी जी मस्जिद, यकीन मनो 2 देगा पकाई दियां सन, फिर भी उस छोटी परली मस्जिद के अंदर 4 सफा होंदियां सन या 5 सफा हो जानियां, फिर कभी 7-8 सफा हो जानियां। एक बारी मस्जिद भरी गई ते मस्जिद दियां दीवारां साइड ते ढा दित्तियां ते दूसरी जगह लैन लग पे। लोग आखण कमले ते पागल हो गए ने, एक जुमे ते जो बंदे बहुते आ गए ने, इन्हां समझिया वे हर जुमे ही इंज होने ने। अल्लाह ने बंदे भेजे कि नहीं? वड्डी मस्जिद बनी, भरी के नहीं? आज पहले दिन इंतजाम किया है, यकीन मनो कोई एडियां खास एहतमाम नहीं सी, लेकिन अल्लाह रब्बुल आलमीन ने हाल जुमा शुरू होने तो पहले भरया कि नहीं? बोलो भरेगा अल्लाह और भी। और एक बात सुनो लोगो, एक तारीख है तुहाडे इलाके दी, इस टाइम अल्हम्दुलिल्लाह 9 तो 10 बच्चे मस्जिद निमरा दे, मस्जिद निमरा तो फैज़याब होने वाले 9 तो 10 बच्चे मुसल्लियां ते इमामत करवा रहे ने। अल्लाह दा शुक्र नहीं, मैं समझना खुश नसीब ने वो लोग जिन्हां दियां 7 नस्लां कोई हाफिज़े कुरान नहीं बनया, उन्हां दे पोतरियां नूं अल्लाह ने मुसल्ले ते खड़ा कर दिते और रब दा कुरान सुना रहे। खुश नसीब है बुजुर्ग, खुश नसीब है बाबा, खुश नसीब है वालिद, खुश नसीब है मां, जिन्हां दियां 7 नस्लां हाफिज कोई नहीं सी। अल्लाह दी तौफीक नाल अल्लाह ने कुरान दे कारी पैदा कर दिते हैं। अज इंशाअल्लाह तकरीबन मैंने शक है कोई एक अदा फिगर ऊपर हो सकता है, कोई 15वें-16वें बच्चे की इंशाअल्लाह अज तकरीब हो रही है। अल्लाह दी रहमत है। फिर अगों रमजान तो बाद फिर लैना लगियां खड़ियां ने, इंशाअल्लाह लैना लगियां खड़ियां ने तुहाडे लई सरप्राइज दे। ये मरकज इंशाअल्लाह तुहाडियां नस्लां दी बेहतरी ते तुहाडियां नस्लियां दी तरबियत दा मरकज बनना चाहिए कि नहीं? बोलो बनना चाहिए कि नहीं? अच्छा, जिवें असी बच्चों की तरबियत कर रहे हैं, उन्होंने कुरान दे कारी बना रहे हैं, आलिम बना रहे हैं, छोटे छोटे बच्चे, अज वक्त नहीं, अगले जुमे मैं तुहानू छोटे छोटे बच्चों दी तकरीरां सुनवावांगा। छोटे छोटे बच्चे तुहानू अल्लाह दी तौहीद दा दावत देणगे, नबी पाक दी इताअत ते इत्तिबा दी दावत देणगे, छोटे छोटे मासूम बच्चे। मैं हुण तुहाडे कोल पुछना, क्या खवातीन वास्ते भी इस तरह के मरकज का इंतजाम होना चाहिए कि नहीं? बोलो होना चाहिए। ये तो दीनी तरबियत ते रूहानी तरबियत सी। खवातीन वास्ते सिलाई कढ़ाई सेंटर एहतमाम होना चाहिए कि नहीं? इत्थे एक फ्री डिस्पेंसरी हस्पताल का भी एहतमाम होना चाहिए कि नहीं? इत्थे गरीबां दीयां शादियां वास्ते जेडे हाल बुक नहीं करवा सकते किते, उन्हां वास्ते एक बेहतरीन किस्म के हाल का इंतजाम होना चाहिए कि नहीं?
غریب امیر ایتھے سنت دے مطابق شادی ہوئے ہونا چاہیے کہ نہیں؟ بولو سارے ہونا چاہیے تے کون کرے گا؟ تسی کرو گے انشاءاللہ کرو گے پکی گل ہے اللہ دی توفیق نال کرو گے اگے کیڑا میں کیتا ہے اگے بھی الحمدللہ تساں کیتا ہے اللہ دی توفیق نال کیتا ہے یہ تہاڈا مرکز ہے تساں ہی کرو گے انشاءاللہ کبھی اپنی زندگی وچ کوئی لالچ ذاتی معاملے وچ نہیں کیتا اللہ دی توفیق نال پھر تادی سے نعمت دے طور تے دس رہا کبھی کوئی نہیں کہہ سکدا کسے کول میرا گٹو گیا ہوئے ایک من گٹو دا دانیاں دا مینوں دیو میرا گھر ہے کبھی اپنی ذات لئی تہاڈے کول روپیہ نہیں منگیا جدوں بھی منگے اللہ واسطے منگیا ہے یا اللہ دے بندیاں واسطے منگیا ہے یا اللہ دے گھر واسطے منگیا ہے اللہ اپنی ذات لئی منگن تو پناہ عطا فرماوے اللہ اپنے لئی منگن دیاں نبی پاک اپنی امت تو منگدے رہے تے پھر میں بھی انشاءاللہ منگدا رہاں گا اللہ دی ذات واسطے منگدا رہاں گا اللہ کول دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ تہاڈا دینا قبول و منظور فرمائے اللہ اس مرکز نو مزید وسیع و عریض فرمائے انشاءاللہ اے دے جتنے بھی خواب نے انشاءاللہ ساڈے اس معاملے چ اساں دیکھے نے اللہ پاک انہاں نو تعبیر تک پہنچا دے جزاکم اللہ خیرا کثیرا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین